پانی دا او مچھلی جانے تے یا جانے مرغا بھی او قدر نبی دا اللہ جانے تے یا جانے اصحابی قدر نبی دا اللہ جانے تے یا جانے اصحابی تے ککھ سواد نہ او مصری اندر اساں کھنڈاوی لکھ چکھیاں چار دن دا ہے میلا دنیا تے پھر مٹی دی ڈھیری تے اے دنیا ایک مسافر خانہ ایک جاوے ایک آوے او کی دی مجال محمد اتھے پکے ڈیرے لاوے آنکھ دی مجال محمد بشا اتھے پکے ڈیرے لاوے تے بھائی بھائیاں دے وہ درد بنا دے تے بھائی بھائیاں دیاں سرا دے تاج محمد تے ماں ٹھنڈیاں چھاوا باپ سرا دے تاج محمد تے ماں ٹھنڈیاں چھاوا تے صدا نباغی بلبل بولے سدنا باغ بہارا سدنا باغی وہ بلبل بولے تے سدنا باغ بہارا تے سدنا یار تے مجلس میلے تے سدنا حسن جوانی محبت سے کہیے سبحان اللہ اس سے اگلا شعر سنیے گا محبت سے کہیے سبحان اللہ تے چھوٹی عمر مرن نما پہ تے ہون جدا نہ ماوا وہ سچ کہہ دے سچے لوگی متریاں بڑھن نماوا سچ کہہ دے وہ سچے لوگی متریاں بڑھن